حضور مدینے تو باہر جا رہے نے، سامنے ایک بندہ بڑی تیزی نال مدینے وال آ رہے ہیں۔ آپ فرماندے نے اے جڑا بندہ آ رہے ہیں نا، ایک بڑا اونچا عزم لے کے آ رہے ہیں۔ اللہ اکبر اللہ۔ جدوں قریب آیا، آ کے نبی پاک نے صحابیاں کولوں پوچھدا ہے من فیکم رسول اللہ، تواڈے وچوں اللہ دے رسول کون نے؟ صحابہ نے نبی پاک والے اشارہ کیتا، اے بندہ قریب آ گیا، آ کے کہن لگا اللہ دے پاک پیغمبر میں بڑا لمبا سفر کر کے آیا ہاں، بڑے لمبے پینڈے کر کے آیا ہاں، سانو پتہ چلے ہے کہ آخری پیغمبر آ گیا ہے، تو میں تواڈی تصدیق کرنے واسطے آیا، میں تواڈی تصدیق کر لئیے، میں تو انو اکھیں ویکھ لے آئے اللہ دے پاک پیغمبر مینوں کلمہ پڑھا کے تے اپنا مرید بنا لو۔ سرکار نے کلمہ پڑھایا تے آپ دا مرید بن گیا۔ آپ فرماندے نے چل ساڈے نال مدینے تیری خدمت کریے۔ اللہ اکبر اللہ۔ اے بندہ کہن لگا سرکار میری قوم والے انتظار کر دے پینے، میں جا کے تواڈی تصدیق کرنی ہے تے انہاں بھی کلمہ پڑھ کے مسلمان بن جانا ہے۔ جب مینوں جلدی جلدی چاند دین دے مسائل دس دیونا جنہاں تے اسی عمل کریے تے اللہ سانو جنت عطا فرما دین۔ اللہ اکبر اللہ۔ آپ فرماندے نے کلمہ پڑھن تو بعد سب تو پہلا کام اے کرنا ہے کہ 5 نمازاں پڑھنیاں نے۔ کنیاں؟ اچھی بولو، جنہاں پڑھنیاں نے وہ بولو کنیاں؟ دین چ نہ 3 نمازاں نے نہ 2، انج سمجھو کہ جی میں عصر دی نماز دیاں 4 رکعتاں نے، کنیاں؟ زور دے کنے فرض نے؟ کوئی بندہ 3 پڑھ لے تے ہو جائے گی زور دی نماز، کوئی بندہ 2 پڑھ لے زور دے 2 فرض پڑھ لے تے ہو جائے گی نماز۔ تے نمازاں کنیاں فرض نے؟ کئی بندے نے پوچھو بھائی نماز پڑھ دے، حافظ جی بس 2 کی پڑھیندیاں نے، اور 2 تیریاں کس کام دیاں نے جڑیاں 2 پڑھنے؟ کدی مرضی نال پڑھنے، کدے حکم تے پڑھنے، اپنی مرضی نال پڑھنے تے اپنی مرضی دیاں پڑھیاں نمازاں رب نو قبول ہی کوئی نہیں۔ نماز او قبول ہے جیڑی رب دی مرضی نال پڑھی ہوئی ہے۔ اللہ اکبر۔ فرمایا کلمہ پڑھن تو بعد کنیاں نمازاں پڑھنیاں نے؟ 5 نمازاں تے ماہ رمضان دے روزے رکھنے نے تے اپنے مال دی زکات دینی ہے۔ اللہ توفیق دے وے تے بیت اللہ دا جا کے حج کرنے آندا لا ازید ولا انقص، حضور جو تسی دسیا ہے تے اسی عمل کر چھڈاں گے، نہ وعدہ ہوئے گا نہ گھاٹا۔ تے اپنی اسواری تے سوار ہویا، اسواری توڑا دیتی۔ حضور فرماندے نے ان صادقاں اے میرے صحابہ اگر یہ بندہ سچ کہہ کے جا رہے ہیں نا تے جنہیں جنتی بندہ ویکھنا ہے انہوں ہی ویکھ لو۔ 5 نمازاں آئی حضرات توجہ فرمانا۔ آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ نماز دی پابندی کردا ہے، نماز دی حفاظت کردا ہے، نماز ٹائم نال پڑھدا ہے، اللہ اکبر اللہ۔ حضور فرماندے نے اے دی نماز دے واسطے کل قیامت نو روشنی بن جائے گی، اے دی نماز دے واسطے کل قیامت نو نجات بن جائے گی۔ اللہ اکبر اللہ۔ تے جیڑا بندہ نماز دی پابندی نہیں کردا، نماز دی حفاظت کوئی نہیں کردا، نماز دا خیال نہیں کردا، لیس لہ نور ولا نجات، نبی پاک فرماندے نے اے دے واسطے قیامت نو روشنی کوئی نہیں ہوئے گی، اے دے واسطے نجات کوئی نہیں ہوئے گی۔ اللہ اکبر اللہ۔ وکان یوم القیامت ما فرعون وحامان وقارون وابی بن خلف۔ حضور فرماندے نے بے نماز بندہ ایدہ کتنا برا انجام ہے، جدوں قیامت دا دن ہوئے گا اتنی سختی والا دن ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ گرمی دا عروج ہوئے گا،
اے زمین تانبے دی بنی ہوئی ہے تے سورج بالکل قریب آ گیا ہے، یار یاراں نو بھول گئے نے، اس ویلے نبیاں دے ساتھ دی بڑی لوڑ پہ جائے گی، قیامت دے دن نیک لوگاں دے ساتھ دی بڑی لوڑ ہوئے گی، قیامت دے دن شہداء دے ساتھ دی بڑی لوڑ ہوئے گی، قیامت دے دن صدیقین دے ساتھ دی بڑی لوڑ ہوئے گی۔ اللہ اکبر اللہ۔ لیکن حضور فرماندے نے بے نماز اتنا بد نصیب ہے، کل قیامت نو کافراں دیاں صفاں اندر جا کے کھڑا ہوئے گا، اور جدوں نبیاں دا ساتھ چاہیدا ہوئے گا ادوں بے نماز کافراں دیاں صفاں اندر جا کے کھڑا ہوئے گا۔ سید سابق رحمت اللہ علیہ انہاں نے تخصیص کیتی ہے کیڑا کیڑا بے نماز کیڑے کیڑے کافر دے نال کھڑا ہوئے گا۔ سید صاحب لکھتے نے اگر وقت دا حکمران بے نماز ہے، وقت دا حکمران ایدی حکومت دا اینو گمان اتنا ہے، اینو حکومت دا خمار اتنا ہے، اللہ اکبر اللہ، اے بے نماز تے کل قیامت نو فرعون نال کھڑا ہوئے گا۔ وقت دا حکمران اگر بے نماز، ساڑھے حکمران ماشاءاللہ عید دی نماز پڑھ لینا تے او بھی ٹی وی دے بخاندے نے ماشاءاللہ صدر صاحب نے عید پڑھ لی، وزیر اعظم صاحب عید بن جا رہے ہیں، حکمران بے نماز قیامت نو فرعون نال کھڑا ہے، چودھری بندہ چودراہٹ ڈیرہ ہے، چودھری آدمی تے نماز نہیں پڑھنا، ایک قیامت نو حامان نال کھڑا ہے، اور دولت والا لکھاں پتی کروڑاں پتی پیسہ بڑا ہے، دولت اتنی ہے، دولت دے نشے جتنے کہ اے نماز نہیں پڑھدا، کل قیامت نو قارون نال کھڑا ہے۔ اگلی گل دھیان نال سننا، جیڑے بندے دی دکان نماز نہیں پڑھن دیندی، کاروبار نماز نہیں پڑھن دیندا، وائی بننا مال ڈنگر اینو نماز نہیں پڑھن دیندا، کل قیامت نو ابی بن خلف نال کھڑا ہوئے گا۔ ادھر اذان ہو رہی ہے، دکان تے بیٹھا ہے، مؤذن کہندا اللہ اکبر اللہ اکبر، او ویریا تیری دکان نالوں اللہ دا نام بڑا ہے، رب دا بلاوا آ گیا، حی علی الصلاۃ، آ جا نماز والے آ جا، حی علی الفلاح، اگر کامیابی چاہنا ہے تے مسجد دی اندر آ جا، اللہ اکبر اللہ۔ اے اپنی دکان تے بیٹھا ہے، کاروبار دی اندر ہی مصروف ہے، اذان دی پرواہ کوئی نہیں کردہ، اوے اذان دا ہوکا ملیا، ہویاں اذاناں نے سن کے تیاری کیتی، اہل ایماناں نے فکر نہیں کیتی کئی، جاہل نداناں نے نماز دی غفلت چنگی نہیں۔ اور میرے آویرہ سن لیتے آنال، دس اوے بے نمازان تیرے کی پلے آن، جانا تو قبر ہیٹ دن 4 فٹ تھلے آن، قبر ہنیری اندر رہنا تو کلے آن، کسے نے نال جانا نہیں۔ ایتھے آنا مولانا دکان بند کر دیواں گا، بچیاں نو کون کھلائے گا، میرے کسٹمر چلے جان گے، باہر بھوکے مر جان گے۔ اللہ اکبر اللہ۔ اور ویریا قبر دی اندر بچیاں کوئی نہیں نال جانا، یاراں بیلیاں کوئی نہیں جانا، قبر دی اندر جانا ہے تے تیریاں نمازاں نے نال جانا ہے، نیک اعمال نے نال جانا ہے۔ اللہ اکبر اللہ۔ اوے بے نمازاں سن لین کن لگا کے، کل نو نہ رومی ایتھے وقت گوا کے، ایک دن حساب دینا اسی اللہ نو جا کے، صدا ہمیش رہنا نہیں۔ اللہ اکبر اللہ۔ آج